سنتے ہیں فلال والی کون ہو ایسا واہ واہ اللہ ہے میرے کان نے چاہ کے بھائی جائیں ادھر کھڑا ہو وہ ایسا نہ آدھے کھڑا ہو آنکھیں آئی آنکھیں آئی نا یہ ننو جاگ لگیے سونے دیو جان دے بچے نہیں آہا او آدھے بچے نہیں اسا چکا بال کیسے اکلیا اسا جگا بال کے سیک لیا او جڑا او ڈر سی انہوں ویک لیا بھئی اکے او اے سناویں میں ایک گل سناونی ہو سکتا ہے کہ دی ہن جاوے میری بخشش ہوئے کون ویس ایویں کوکا نکلے ہر پاسوں ایک کوک یمن وچوائی ہائی آج ایک کوک ٹیبی تو پہی رہن دیئے ڈسٹرکٹ مظفرگڑھ دے ایریے چ کوک پئی رہندی اے او کیسی کوک ائی جڑی یمن چ گئی نبی فرمایا صحابہ یمن چ ٹھنڈی ہوا پئی اوندی اے کون ویس خیر الطابعین سیدنا ویس کرنی روندا بیٹھا اے مدینے منہ کیتی بیٹھا اے ساڈے مدینے منن والی ہوا اے میں جت دا گزری سید دیس کنو آکی ہر کوئی نفرت نال دے مو پھیر میں دل میں دیس کنو ایک جنگل نیبا گجا بڑنی ماں تھک چینا گئے پر دیس کنو تو وچ مدینے خوش وس دے نیوے پوچھ دا حال ویس کنو ویس شباز بھائی پردہ کرا ٹھنڈی ہوا کھلی انہیں کہ مدینے جو ہوا پیم دیے میں کہ یہ ہوا مدینے ویسی طبی والے ادا پیغام دیسی بیاکسی سونا کوکا نکلن ہر پاسوں ایک کوک یمن وچو آئی ہائی گرمو مدینے عاشق دی ایک عاشق تڑپ نکھائی ہائی لگ لرزہ زمین اسمان کو گئے فریاد فضا جا گئی ہائی جد کھول دیوا اوہ ایسی اتو جدی تڑپ مدینے گئی ہائی